اگوں کھڑے آ، میرے پتر تے گھروں ہی ہو لگے۔ گل سن میری، مینوں 11 واری ایتھوں آ تے بے عزت کرایا تے ہن 12ویں واری مینوں بے عزت کراؤں ایں؟ میں تاں نہیں جانا، آ راہ پیا ای، جانا ای تاں آپ جا۔ پتر نکا جیہا تے چھڈا تے میرا پتر توں دور کر لیو ای۔ تے عاشقیاں معشوقیاں چ پا تے مینوں لے گئی ای تے ہن مینوں تے ملا چا، وڈا سارا ہو گیا، ہن پرنی گیا۔ آہدا دل لال ہے، جس ویلے جاویں نا منی، اس ویلے مینوں توں سد لویں، میں ایتھے کھڑا۔ ارے میاں، میں جانی آں، ٹھیک ہے، توں نہیں جانا تے میں مڑ جانی۔ جا ہو آ، جس ویلے تیرا چھوہ بھری جاوے، اس ویلے آ جا۔ جس ویلے پٹھے کترن لگنے آں، دیاں بتی چلی جاندی ہے۔ کدی افسر میں ہوندا نا، میں پچھاں، ایسے ہی جیویں بل نہیں دینے انہاں نوں۔ ساڈے جیویں پیسے پاٹے ہوندے نے۔ میرا پتر افسر ہی ہے، افسر کیوں نہیں ہے؟ توں مائی ہور منہ چا تے آئی کھڑی ہے۔ ہاں، مینوں معاف چا کر۔ مینوں 12واں چکر ہو گیا تیرے بنے آئی آمدی نوں۔ اوئے ہن تینوں غلطی دے چیتے آئے کھڑے۔ اوئے اگے کتھے، جدوں 7 سالاں دا چھڈ تے وگ گئی ہے، اس وقت تینوں احساس نہیں آیا؟ جا باولی نال نکاح ٹھک آئی، تینوں شرم تے حیا ہی نہیں آیا میری عزت دا۔ اوئے میں تینوں معاف نہیں کر سکنا، توں میری ماں ہے تے پیر میرے نہ پھڑ۔ اللہ خان۔ تیرا وی ساہ جاوے، ایڈی سوہنی تیری رن تے توں بڈھی کھنڈی دے پچھے لگا وا نا۔ جائے وی میں تے جا بہن سکھاں نوں دسنا۔ ابھی گندا نہ کر، خدا دا ناں ہے، توں میری ماں ماتا ہے، تے میں تینوں آہدا کچھ نہیں، عزت نال جاندی نا۔ کوئی طریقہ ہے، پہلے وگ جاندی ہے، مڑ ہٹ کے آ تے پتراں دی منتاں کردی ہے۔ ایہو جہی ماں نال تے بندہ ایویں ہی چنگا۔ کوئی گل تے بن گئی ہووے۔ ہاں جی۔ کیتے ترلے کیتے نے تے پیر پھڑے نے تے پیراں چڈیاں سٹیاں نے، نہیں مننا۔ ٹھیک ہے نا؟ تے چلو ہن آپاں گھرے۔ میں جینی اوتھے تائیں وس مار سا میں تے پورے۔ چلو توں ماری رکھ۔ مننا تے مڑ مرضی والا۔ توں ماری رکھی بس، ہن گھرے چلیے۔ چل۔ چلو۔ دھیا، آپاں نوں چوہدری 30، 30 ہزار تنخواہ دیندا تے توں ایتھے 15 ہزار تے لگا ہویا نا، کوئی ایہہ بندیاں والی گل اے؟ ایہہ جیہڑے مزے ایتھے نے، اوتھے تاں نہیں ہوونے آلے۔ اے میری گل سن، جیہڑی اپنی ملکانی اے، او کیڈی سوہنی اے، نالے آپاں اوندے ٹھرک پورنے، نالے آپاں نوں روٹی چنگی کھواندی اے۔ او کالی لک دا کی اے، او تاں گھروں آوندا نہیں۔ تینوں پتہ ہن ملکانی وے ایتھے بندی اپنی وجہ توں۔ ہیں؟ آ چلو نال کھدیاں بننے، نال ملکانی نوں ویہنے، ایڈی سوہنی ملکانی۔ منہ لاندی اے، سانوں تاں منہ ہی نہیں لاندی، پتہ نہیں ساڈے وچ کی اے۔ واہ واہ، کہ تینوں منہ لا، مینوں منہ لاوے کیویں نہ؟ میں ایہہ ملکانی کتے میں 70، 80 توڑا چگا تے آیا کھڑا ٹنڈیاں دا۔ اوئے او آ جاندی اے، ایتھوں آندی پئی ہوسی، ہن ویکھاں اینوں۔ آ گئی۔ کر لیا نے کم کم؟ ہاں جی، کر لیا جی۔ توں اٹھائی کھلوتی اے، آپاں نوں آکھن وی ٹنڈیاں ٹٹیاں پئیاں نے۔ تے انہاں نوں کسے پاسے اگے پچھے کرو۔ پچھے کرنا تے میں کرنا، ذمہ داری میری، ٹنڈیاں میریاں، توں کون اے مینوں گل کرن والا؟ دساں توں مینوں کیوں گل کیتی اے؟ کمی آ۔ او چل چل، تیرے رنگے میں سہ ویکھے۔ او کاکا، انہاں کول کیوں کھلوتی ہے؟ میرے نال آ، تینوں کارنامے وکھاواں تیرے والے بندے دے۔ انہاں کول میری کھلونا میری مجبوری ہے کہ میرے نوکر نے، پھر کم کم انہاں نوں آکھنا پوندا ہیگا۔ میں وی تاں نوکر ہی آں، اگاں آ جا۔ چل۔ چودھرانی دا ہن کیا کٹا کھل گیا اے؟ کہ آپاں نوں نہیں دسیا میں آمدی پئی آں یا جاندی پئی آں۔ پتہ نہیں کوئی رولا ہوسی جیہڑا بھج تے گئے۔ او رولا نہیں آ میاں، رولا ہیگا۔ آ مڑ پے گیا گورنمنٹ دے سر چ پانی۔ ایہہ تاں ذلیل کیتی کھڑے۔ اگاں رڑکی آ، رڑکی آ۔ ایندے کول پچھ لے کیہڑی اچ پردے دار خاتون بیٹھی آ۔ ایندے ہاں پیراں بھائی باٹا، ایہہ کہ میں باہر واہیاں چ وگ جاں تے تیرا ایہو کاروبار ہوندا، جیہڑی ماں کول لین تے بہا لینا تے کدی کوئی، کدی کوئی۔ بھاویں میری ماں ہووے تے بھاویں کوئی ہووے، میں تہانوں نہیں دس سکنا اگلی گل۔ تے ٹھیک ہے، توں مینوں نہیں دس سکنا نا، کالی لک آ تے ہن میں جاندی پئی پیکے تے جیہڑی تیرے کول آندی جاندی، اسے نوں توں اتھے گھر وچ پا لے۔ لے بھیا، نواں کٹا کھولدی پئی، پیکیاں دے ایندا کی تعلق واسطہ؟ چھڈا ہویا، میں باہر دے کم ہی سارے سنبھال لیے، بینک والے سارے سنبھال لیے، کھاد کھود لینے تاں موجود نے، میں گھلے تے ترا جیہڑے رکھے ہوئے۔ اور نہ توں نانوں نوکری دے سکنا، نہ توں لاہنی نہ دینی، تے الٹا پھر تیرے گھر دے وچ ہی رکھن دے وچ۔ مڑ وی تیرے تے میں شک نہ کراں تے مڑ میں کی کراں؟ تاں بھکدا ہے، شک نہیں، پک اے، میں اوہدی اکھیں نال ویکھیا، مائی ایندے پیراں ڈٹھی پئی آئی آ۔ ہیا وی شاہ کاری۔ چکدو آ، توں میرے تے وٹ چنگا کڈھا ای۔ تے وٹ پتہ توں کیہڑا کڈھا ہے؟ جیہڑا میں تیری پچھتی کتی ہیگا چار دتی ہے چا۔ جا دی آوے، اینا وٹ کڈھنا ہے توں میرے تے۔ آ نا جیہڑا چکدو بندہ نا، پورے پنڈ دی گواہی دیندا، چکدو کدی جھوٹ۔ جھوٹ بول ہی نہیں سکدا۔ تے میں جاندی پئی پیکے تے، میرے پر چند تے چڑھ تے بھاویں تاریاں تے چڑھ پیا۔ تے نہ میں پچھے آونا تے میرے پر تے چند چاڑھی رکھیں سارے توں۔ تے میں مڑ پاپڑ ویچنے، مینوں ہی لئی چل۔ جا، تیرا خانہ خراب ہووے چگدوا۔ خراب کیتی جاندا۔ اوئے، اینوں میں مناواں، پٹھے مڑ کتر لیساں۔ مگر ہی نہ لگ جا۔ آ سکھیا، او رکی نا اک واری۔ آ سکھیا، کھلو جا۔ آ ہن کہیں تینوں موت پے گئی، میں تیری 1 منٹ دی گل سننی آ۔ گڈی لنگھی جاندی، میں تے گڈی تے لد دے۔ میں تیری منت کرنا تے ایویں گھر نہ خراب کر، چل عزت نال گھرے چلیے۔ تے اس ویلے تینوں گھر دے خیال کوئی نہیں آئے، جس ویلے شاہ کالی نال دے پیراں چ لوائی بیٹھا ای ہو۔ میں تینوں آہنا سارے روسے چھڈ، سجی سجی مینہہ سوئی ہوئی تے جیر دی سٹنے والی ہے۔ مال دا گوہا سٹ، مینوں پہلے او مائی وکھاسیں تے میں تاں تیرے گھر جاساں، نہیں تے نہیں میں جانی آں۔ تیری وجہ توں مینوں اوندے متھے لگنا پوسی۔ لگنا نہیں چاہندا سو تے نہ میں تیرے متھے نوں لانا چاہندا سو۔ جے توں نہیں ہٹنی تے میں تیرے متھے ہنے لا دینا۔ کی کر لے، میرے سامنے نہ تے میں گڈی چلا دے تے جاؤں گا۔ بھین سکھا، حور نہیں، دوزخ دی پری ہے۔ میں ویکھ لینی آں۔ کیوں چپ کرو۔ السلام علیکم۔ مائی کتھے وی ہے، گھر جب تے ہٹ پو، اتھے پچھے ہٹ پو۔ تے میرے ٹرپین تے آ جا۔ ہاں، جب تے آ جا۔ لے ہن او آندی پئی اے، تیرا شک ہنے دور ہو جانا۔ آ جا ٹرپین تے۔ چل۔ آ انی ہے۔ آ او مائی۔ اچھا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ وے انیا کون ہے؟ ہے نی مائی، توں کیڈی بے نسلی عورت ہے۔ پہلے تے میرے سائیں دے قدماں چ ڈٹی رہی تے ہن تے میرے سر تے ہتھ پھیرن آ گئی۔ کیڈی توں بدتمیز عورت ہے۔ اینی گل کرن والی ہے، میرا آپدا گھر ہے۔ وے کالی باٹا، جے کوئی موڑ کھٹنا ہے تے کسے چج دے نال کرنی ہے، کالی لک لانی ہے یا ایندے نال تاں شریف اخبار دی دھی لا لویں تے او چنگی رہ جاوے۔ جیہڑا چگدو نا گلاں سچیاں کردا، کدی جھوٹ مار ہی نہیں سکدا ہیگا۔ ایہہ گھر اسے دا ہے۔ اچھا، شکر ہے، ہن چلنی ہے پیکے آ جے تے۔ تے چل، میں کیہڑا ڈھیر کیتی کھڑوتی آں۔ چل آ جا۔ او نہیں، نہیں، کدے ہوئی نہیں جانا۔ کیا رولا پیا کھڑا سکھا؟ وے رولا ایہہ پیا کھڑا، تیرا نانا مر گیا کہ رولا پیا کھڑا، ساڈا ایتھے آدا کتی چیکاں پیا کھڑا، توں آ کھڑا، رولا کیا پیا کھڑا؟ او میں کیا رولا پاؤنا؟ میں ٹریکٹر لونا ٹنڈیاں والے، اوتھے رولا پائی جانا، انہاں ٹنڈیاں لے جاؤ۔ انہاں ٹریکٹر دیسی تے میں ٹنڈیاں لے تے جاساں۔ میرا گھر اجڑدا پیا، تینوں ٹنڈیاں دی پئی کھلوتی۔ پہلے جا آپدا کم جا کر، پہلے مینوں گھر آپدا بچا لون دے۔ آندی پئی۔ ایہہ پتہ نہیں کوئی اگ لگی کھلوتی انہاں دے گھرے، پتہ نہیں سانوں تاں نگاہ نہیں آندی پئی اگ کہیں لوائی کھلوتی ہے۔ بھاویں ٹرک دا تیل وٹی گئی۔ نہیں، ٹرک دا اللہ بنے چنگا بھلا کھلوتا۔ او چودھرانی صاحب، کوئی کرو گل کوئی بندیاں والی کہ سانوں دینا ہے ٹریکٹر تاں وی ٹھیک ہے۔ او مزدور شودے میں اوتھے لائے نے، او کھلوتے نے۔ گھر پٹن نہیں آئی آں، نہ تیرے گھر نوں اگ لاون آئی آں، توں تے میری نونہہ ہے، مینوں تاں پتہ ہی ہن لگا ہے۔ ہاں وے کالی بٹ، صبا اے تیری ماں ہے؟ ہاں جی، ایہہ میری ماں ہے۔ میں 7 سال دا سی تے مینوں چھڈ تے گئی ہے تاں آہ بوڑ کیتا سی سوہنی دا جان والا۔ ہاں، آہ بوڑ کیتا تے اوندے چ جمی آ تیرے رنگی۔ ہیں؟ ہاں۔